کنا عقیدہ پختہ ہے سردار عبد المطلب دا دروازہ اللہ دا کھڑکایا کہ بوتنوں نہیں کیا کہ قبر تے شجر تے نہیں گئے دروازہ کھڑکا کے جا کے صفا دی پہاڑی تے چڑھ گئے ادھروں پھر جدے لو جنڈا دے جونڈی آئے ابابیلا دے انہاں دے پنجیاں چ ایک ایک کنکر ایک ایک چنجاں چ فرمایا علی ابابیلو تھوڑی لوڑ پہ گئی ہے اینو آندے نے رب کم لین تے آئے تے مکڑی کولو کم لے لے رب کم لین تے آئے تے معبد دی بکری کولو کم لے لے رب کم لین تے آئے تے مچھر دے دارے کولو کم لے لے بول دے رہی تے اللہ کم لین تے آئے چیونٹی کولو کم لے لے تے رب کم لین تے آئے تے بابیلا کولو کم لے لے اللہ حکم فرمایا کئی کر لو نا پنجیاں چیک کے الم ترى كيف فعل ربك باصحاب الفيل الم يجعل كيدهم في تضليل وارسل عليهم طيرا ابابيل ترميهم بحجارت من سجیل ہائے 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 نی ابابیلو آ جاؤ جنڈاں دے جھونڈی آ گئے اللہ نکے نکے کئی کر ساڈے کی کرن گے ایڈے ایڈے ہیکل ہاتھی نے فرمایا تھوڑا کم کئی کر سٹنا میرا کم انہاں نو ایٹم بم بنا دینا یہ آقا دے آن تو 50 دن پہلے دا واقعہ ہے جگہ دے پیر آئے نہیں تے دعاواں پہلے ہی ہو رہی نے آقا جے آئے نہیں تے عالم ارواح تمہاں پہلے ہی پہ گئیاں نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ فرمایا اللہ دے نے کدوں کہہ رہے ہیں آقا فرما دے نے جے آدم دی مٹی گوئی سی تے اللہ نے منو ختم رسالتا منو اللہ نے ختم رسالت چ لکھ دیتا کاف کون دیا منزلہ اجے پہلیاں سن کاف کون دیا منزلہ اجے پہلیاں سن جدوں میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں چ مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی آیا پورے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی سب سب زمین نو پاگ لگ گئے جیڑی بدتاں دی اگے موئی ہوئی سی آقا ہے نہیں عالم ارواح جاوی ہے تم ہے نہیں کہ نہیں بولو اللہ نے کانفرنس کی تھی ہے سامعین 1.25 لاکھ انبیاء خطیب خود خدا تے جلسہ عظمت مصطفیٰ آقا آئے نہیں تم عالم ارواح پہلے ہی نے نبیاں کو پہلو ہی وعدہ لے لیا کہ آئے گا نا وہ دیان تو بعد پھر اپنی نبوتاں کتاباں شریعتاں نہیں چلانی آقا آئے نہیں حضرت ابراہیم علیہ السلام نے آقا دیان تو 4000 سال پہلے دعا کی تھی پیغمبر دیان تو کتنی دیر پہلے کی تھی ربنا وابعث فیہم
رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ اے جڈا وڈا تیرا گھر ہے، ایڈا وڈا خطیب چاہیے۔ ہن مسیتاں دے 3-3 کروڑ لا چھڑنے تے مولوی رکھن دی واری آؤندی ہے نا، پھر میٹنگاں ہی نہیں مکدیاں، پھر آنے اللہ کرے کوئی لوہے لالن دا لب جے نا جنوں مصلے تے کھلاریے بعد چ اونوں باری چ رکھ چھڑی۔ بول دے نہیں کیوں جی ایسا مسیتاں تے 3-3 کروڑ لا چھڑنے تے جدی وجہ تو مسجد آباد ہونی ہے او دی خدمت کرنا موت سمجھ۔ مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ فرماندے ہوندے سن مسجد نہ پیسے لانتے عالم تے پیسے بھی لایا کرو جدی وجہ تو مسجد آباد ہونی ہے۔ وہ خطیب چنگا ہوئے گا تو لوکی دوروں دوروں ہون گے۔ میری مسجد حال نہیں ویندے جدے جمعے میں نہ ہوا تے ایتھوں ہی واپس ٹر جاندے، کئی اٹھ نہ جاندے نے وچوں اٹھ کے ٹر جاندے۔ بول دے نہیں وفائدہ نہ دے نہیں نا کیوں جی آئی صاحب ساڈے صدر صاحب نہیں ہوندے، میں نہ جمعہ پڑھاواں صدر صاحب نہیں پڑھتے باقی کسی نوں کی کہیے۔ انہاں دے سارے کام اس جمعے اڑے جڑے ہوندے نے وہ نکلنے ہوندے نے جدوں میں نہیں ہونا۔ اے بابر یہ بھی نہیں پڑھتا تھے، انتظامیہ دے بندے آوندے ہی نہیں۔ حاج صاحب جڑے نے انہاں بھی چھٹی کیتی ہی آ گئی۔ یعنی کہ ساریاں دی عقیدت ایک خطیب دا وابستہ ہے۔ اللہ دے گھر آباد ہوندے نے، قاری چنگا ہوئے تے لوکی دوروں دوروں تراویہ پڑھنا ہوندے نے، یارو قاری قرآن بڑا پڑھدا بول دے۔ آقا فرماندے نے اللہ تیرا گھر بڑا وڈا ہے، جڈا وڈا گھر ہے نا ایڈا وڈا ہی خطیب بھیج دے۔ ہن منگن والا کون ہے؟ نبی۔ تے آمین کہن والا کون ہے؟ وہ بھی نبی۔ اٹا لان والا بھی نبی تے گارا پھڑان والا بھی نبی، دعا کرن والا بھی نبی تے آمین کہن والا بھی نبی۔ دعا کرن والے خلیل اللہ، آمین کہن والے ذبیح اللہ، جتھے مانگ دے نو بیت اللہ دے جو مانگ دے نو محمد رسول اللہ۔ تے آخری الفاظ کی نے انکا انت العزیز الحکیم۔ تو انہاں کہ عزیز الحکیم کون ہے؟ یسبح للہ ما فی السماوات وما فی الارض ارض الملک القدوس العزیز الحکیم۔ ہوتے کیا انکا انت العزیز الحکیم۔ ہن عزیز الحکیم کون ہے؟ هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ مکے چاند چڑھیا جد لو ہوئی، ترجمہ ہو جائے ترجمہ بولو، مکے چاند چڑھیا جد لو ہوئی، سونا کالی کفر دی رات مکان آیا، راؤ بھولیا جاندیاں رائیانو گلی باغ بہشت وخان آیا، پھسے ہوئے سل جیڑے وچ گناہاں دی دل دل، مشفق باؤں پھڑ پنے لان آیا، آؤ دیو مبارکہ سانو لوگو ساڑھے سترے نصیب جگان آیا۔ آقا آئے نہیں تے عرب دے حالات ویکھو کنے سے ہن ادھر وڈے حالات کی عورتاں دی منڈیاں لگن لگیاں،
تے جدو آمینہ دے لال آئے اسلام نے عورت نو مقام دیتا ہے. آج لوگ آدھے نے اسلام دہشت گرد ہے، مسلمان دہشت گرد نے، پاکستان دہشت گرد ہے. جنہ اسلام نے تحفظ دیتا ہے انسان نو اور عورتاں نو کائنات دے اندر روئے زمین تے کسے اور مذہب نے عورت نو اینا تحفظ نہیں دیتا. جڑا منڈیاں دا مال سی نا، جدو جگاں دے پیر آئے انہوں نے کیا عورت منڈی دا مال نہیں، اے عورت ماں باپ دے گھر چ پیدا ہوندی ہے، ماپیاں دے جگر دا ٹکڑا بن جاندی ہے. اے عورت جوان ہوندی ہے، بھراواں دی عزت بن جاندی ہے. اس عورت دی شادی ہوئے خاوند دی عزت بن جاندی ہے. جدو اللہ بچی بچہ دیندے نے پھر اے عورت ماں بن جاندی ہے. جدو ماں بن جائے اللہ دے قدماں تھلے اپنی جنت نشاور کر دیندے نے. جڑے بتاں دے پجاری سن وہ ایک رب دے پجاری بن گئے، جڑے بکریاں دے چرواہے سن وہ مفسر قرآن بن گئے. بڑے نے کہ نہیں؟ جڑے راہزن سن وہ رہبر بن گئے، جڑے ڈاکو تے چور سن وہ قوم دیاں بیٹیاں دے محافظ بن گئے. وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اللہ فرماتے نے لقد جدو ویکھیا اینے بتاں دے پجاری نے کسے دی عزت محفوظ نہیں، قتل و غارت عام ہے. گھوڑا نسان تو لڑائی ہو گئی، کئی بندے قتل ہو گئے. پانی پلان تو لڑائی ہو گئی، بندے قتل ہو گئے. قتل و غارت انہاں دا شیوا سی، لڑائی انہاں دا زیور سی. کوئی کسے دی عزت مال محفوظ نہیں سی عرب دے اندر. جدو آمینہ دے لال دنیا تے جلوہ گھر ہوئے پھر کی ہویا ہے؟ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اللہ دے مومنو پھر میں ترس آیا تھوڑے تے پھر میں مومنہ تے احسان کیتا ہے. اللہ اکھاں دتیاں نہیں، ہاتھ دیتے نہیں، پیر دیتے نہیں، بول دے نہیں، تھوڑا احسان. ہاں جڑی باڈی تے نعمتاں رب نے فٹ کیتیاں نے، انہاں جو کوئی نعمت بھی ضائع ہو جائے تے کسے نبی ولی دی دکانوں لب دیجے، بولو وہ لب دیئے، کسے دی دکانوں نہیں لب دی. ایک اکھ ضائع ہو جائے نا تے بندہ امریکہ چو اکھ پوائے 25-30 لاکھ روپیہ لائے تو انہوں پوچھو نظر ہوں دائی آدھا نہیں. کنے پہلے لگے نہیں ہے 30 لاکھ لگ گیا. یہ تھے 30 لاکھ لا کے بھی نظر نہیں ہوندہ تے جنہیں سارا کچھ موہچ دے چھڑیا کدی ہودا بھی شکریہ ادا کی تھی. بولو کدی ہودا سامنے بھی سجدہ کی تھی. اللہ نے میں احسان کیتا ہے فانو نعمت مصطفیٰ نہ نوازے. وَذْكُرُوا نعمت اللہ علیکم اِذْ كُنْتُمْ آدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا. اللہ دے نعمت مصطفیٰ ہو سی تو ہی جہنم دے کنارے تے کھڑے سو وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ. تو ہی جہنم دے کنارے تے کھڑے سو ان قریب تو سی جہنم سے چھال مار دی. تے آقا آئے انہاں ایتھوں پھڑیا محدثین نے نا اے جگہ دا ذکر کیتا ہے تو پچھو گلمیوں پھڑ کے کھچ کے جہنم دے راہ تو لا کے جنت دے راہ تے پا دیتا. آئے ناچ کوئی ایسا ہی عرب خواہو تے کوئی دنیا چیسی نے اس نعمت رو یاد کرو. اور ساڈا مسئلہ کی ہے نعمت مصطفیٰ ایک پڑھنے تے پوری دنیا دیا نعمتاں دوجے پڑھنے.
نعمت مصطفیٰ دا مقابلہ کر سکتی ہے؟ بولو. تاریاں دے بلدے نی چراغ تیرے واسطے. ترجمہ ہو جائے. بولو. میری طبیعت بہت زیادہ خراب سی، راتی آئی صاحب نے میں گل کر رہا، میں سویرے ہو سکتا جمعہ ہی نے پڑھایا جائے. آواز ابھی میری کافی چینج کوئی سانو نہ اصل مار بڑی پئی ہے اس ہفتے اے بھی بیمار ہو گیا. یہ گھوڑا بھجاتا ہے نا بھائی مرتضی، ایک ایک دن دو دو پروگرام، دن کتے رات کتے، مغرب کتے عشاء کتے. اللہ تعالیٰ یہ دن رات دے سفر قبول فرما. تو اللہ نے بڑی رحمت کی تھی، وہ کرم ہے، وہ رحمت ہے کہ اس مالک نے توفیق دیتی. اللہ دین دا کام لے رہا ہے، یہ وہ توفیق نہیں سارے کام ہوندے نے. انہوں جیڑا بندہ بڑا پسند ہوئے نا وہ کو اپنے دین دا کام لیندا ہے، تے جدے نال انہوں پیار ہوئے نا تے آسمان تو فرشتیاں نوں آندا جاؤ جا کے زمین تے اعلان کر دیو میں اس بندے نال پیار کرنا، تسی وی ادے نال پیار کرو. اللہ اکبر. بستیاں دیاں بستیاں تبلیغ دی وجہ تو لوگ الدیس ہوئے، گھراں دے گھر ہوئے. تاریاں دے بلدے نی چراغ تیرے واسطے، میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، رات دیاں رانیاں رویل تیرے واسطے، کا اتے پیندیا تریل تیرے واسطے، مجھی دودھ دیندیا سفید تیرے واسطے، مکھیاں بناؤندیا نی شہد تیرے واسطے، پجی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے، جنت وچ رہن والی صدائے جوانی تیرے واسطے، کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمینہ دے لال جیا رسول تیرے واسطے. آیا مزمل، آیا مدثر، توہا آیا، یاسین آیا، دردی پکھیاں دا ساکی تسیاں دا بن کے رحمت للعالمین آیا، سراج آیا، منیر آیا، بشیر آیا، نذیر آیا، رب کلیا نور مبین آیا. اوے قسم رب دی پوچھ حسین کولوں کائنات تو ود حسین آیا. اچھی شان والا، اچھی آن والا، سانو خبر اے ملی ہے پیغمبران تو، زمین والے آدھی کی گل کرنی شان ننگ گئی ہے اگے امبران تو، جدی ملے نا مثال جاگے اندر کوئی نکل ویکھے بار اندران تو، حسین حب رسول دی ملے جسنو ویکھا کون ودے او دے نمبران تو. اس واسطے میرے بھائیو آپ دنیا چاہے باعث رحمت بن کے آئے، اور آپ دا وجود پوری کائنات واسطے رحمت ہے. یہ آپ دے آن تو پہلے عالم ارواح چرچے، حضرت ابراہیم دی دعا چرچا، حضرت عیسیٰ علیہ السلام نے کیا میرے تو بعد ایک نبی آئے گا او دا نام احمد ہوئے گا، بشارت حضرت عیسیٰ دی بن کے آئے، دعائے خلیل بن کے آئے، اور پورے انبیاء نو پہلے ہی آگاہ کر دیتے ہیں. یہ ساریاں بشارتاں اور عرب دے حالات میرے پیغمبر دے آن تو ہے سن پہلے واقعہ فیل جڑا ہویا ہے یہ بھی آقا دے آن تو پہلے ہویا ہے.